بالکل مختصر جا ٹائم ہے ایک دی ایک بات فضائل دی سنا کے میں دعا دیندا جمعہ دا دن صحابہ کرام دا مجمع کائنات دا رسول منبر تے جلوہ فگن ہیں سرکار اپنی صحابیاں دے وچ ایویں سونے بیٹھے لگ دین جیویں چودویں دا چند چنگیاں تاریاں دے وچ سجدے ایک بندہ آئے مسجد اچ اتھا آ کے بہ گئے جتھاں حضور دے کچھ پیارے بھی بیٹھے ہیں ادے آقا میں یمن چو آیا فرمیندن جہن دین دا ٹریا میں کہوں دین دا علم مولا ایک مسئلہ پوچھن آیا فرمیندن پوچھ اے فرماؤ سب تو وڈی عبادت سب تو وڈی نیکی کر کو آدن فرمیندن بس اگو اے بھی فرماؤ کہ سب تو وڈا گناہ سب تو وڈی برائی کر کو آدن فرمیندن یمنی میرا جواب تو غور نال سن او میرے صحابہ تو سہی دھیان نال سنو آسمان دو منہ کر کے آدن آسمانی مخلوق ملائک مسلح رکھو تے پہلے میری گل سنو حوران جنت تسبیاں چھوڑ دے وہ تے پہلے میری بات سنو اے ہوا میرا اے پیغام چاہ میری امت تک پہنچا کائنات دا رسول پیا فرمیندا اے سب تو وڈی نیکی محبت ایدی اے سب تو وڈی برائی بغض ایدی اے بغض ایدی یعنی یاکل الحسنات کما تاکل النار الحطب ایدی دی دشمنی نیکی کوئی میں کھا ویندی اے جی میں خشک لکڑ کو اگ جلا چھوڑے وما علینا الا البلاغ What is this?